جیہڑے دور نیں آلِ محمد توں، اوہناں تابش رلنا ہوندا اے۔ او سائیں نال ہوون تاں جنتاں دے دروازیاں کھلنا ہوندا اے۔ قاری صاحب نے علی علی کیتی اے، قاری صاحب نے علی علی کیتی اے۔ تے شاعر کی کہندا اے بھئی ایہہ کون بیٹھے نیں؟ تعارف کروا رہیا شاعر۔ ہاں، سائیں نال ہوون تاں جنتاں دے دروازیاں کھلنا ہوندا اے۔ پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جگ ہے حیران جو کملیاں نوں خورے کنے سنبھالی رکھیا اے۔ جگ ہے حیران جو کملیاں نوں خورے کنے سنبھالی رکھیا اے۔ جیہڑا خوش بیٹھا تے رکھے نا محبت نال، سبحان اللہ۔ جگ ہے حیران جو کملیاں نوں خورے کنے سنبھالی رکھیا اے۔ اکو زہرا پاک دا بابا اے، جنے سانوں پالی رکھیا اے۔ تے بھلا ہووے علی دے بچیاں دا۔ جنہاں ہر غم ٹالی رکھے، او جیہڑے دور نیں تابش اس گھر توں، اوہناں وقت نوں گالی رکھے۔ جیہڑے دور نیں تابش اس گھر توں، اوہناں وقت نوں گالی رکھے۔ جیہندے کول شعور اے نہیں بھلدا۔ ماشاءاللہ سیانے لوک بیٹھے نیں تے شاعر نے بڑی پیاری گل کیتی اے۔ جیہندے کول شعور اے نہیں بھلدا، بے عقلاں بھلنا ہوندا اے۔ کجھ خیال تاں کر ساڈے عملاں وی، بالآخر تلنا ہوندا اے۔ تے جیہڑے دور نیں آلِ زہرا توں، اوہناں تابش رلنا ہوندا اے۔ او سائیں نال ہوون تاں جنتاں دے دروازیاں کھلنا ہوندا اے۔ ماشاءاللہ، جزاک اللہ جی۔ سائیں نال، تساں پیسیاں دے وچ گل ای ایڈی وڈی لنگھا دتی اے۔ میں ایہناں دی گل کر رہیا۔ ماشاءاللہ، اللہ ایہناں دا سایہ ساڈے سراں تے تا دیر قائم و دائم فرمائے۔ چند بندے بولے نیں، سارے بولو ذرا محبت نال آمین کہو۔ اللہ پاک سلامت رکھے، کیونکہ آپاں نوں ایہناں دی لوڑ اے، ایتھے وی تے اگے وی۔ شاعر کی کہندا پیا؟ جیہڑے دور نیں آلِ محمد توں، اوہناں تابش رلنا ہوندا اے۔ او سائیں نال ہوون تاں جنتاں دے دروازیاں کھلنا ہوندا اے۔ قاری صاحب نے علی علی کیتی اے، قاری صاحب نے علی علی کیتی اے۔ تے شاعر کی کہندا اے بھئی ایہہ کون بیٹھے نیں؟ تعارف کروا رہیا شاعر۔ ہاں، سائیں نال ہون تاں جنتاں دے دروازیاں کھلنا ہوندا اے۔ وچ قبر دے وڑیاں جی پیا ہاں، جدوں کیتی دید نبی دی۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جانے جہان آکھاں، اوہی صورت جدوں سامنے آؤنی اے تے آپاں کی کہنا بھلا؟ سبحان اللہ وی کہنا اے تے درود وی پڑھنا اے۔ اللہم صل علی۔ ہاں، وچ قبر دے وڑیاں جی پیا ہاں، جدوں کیتی دید نبی دی۔ خالی گٹھڑی سی عملاں توں میری، تے کھٹی کوئی نہیں سی زندگی دی۔ تے لجپالاں دی کی تعریف کراں، لجپالاں دی کی تعریف کراں، لجپالاں نے کرم دی حد کیتی۔ کی تعریف کراں او سخی دی، لنگھ تابش پل توں پار گیا، چٹ دے کے پیر علی دی۔ لنگھ تابش پل توں، پہلے چل رہیا سی، اوتھے رکھو۔ لنگھ پل توں تابش پار گیا، چٹ دے کے پیر علی دی۔ لنگھ تابش پل توں پار گیا، چٹ دے کے پیر علی دی۔ لنگھ تابش پل توں پار گیا، چٹ دے کے پیر علی دی۔ لنگھ تابش پل توں، پہلے چل رہیا سی، اوتھے رکھو۔ لنگھ پل توں تابش پار گیا، چٹ دے کے پیر علی دی۔ لنگھ تابش پل توں پار گیا، چٹ دے کے پیر علی دی۔